میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا غلاموں قبر بندے نو روزانہ یاد کر دیئے تے پکار پکار کے کہن دیئے اے زمین تے چلن والے ہو میں ہنیرے آندہ کاراں اے روشنی لے کے آیا جے میں کیڑے آتے مکوڑے آندہ کاراں اے انتظام کر کے آیا جے حضرات جدو نیک بندہ دنیا تو جاندہ ہے قبر انہوں کہن دیئے اے آن والے تنو مبارک ہوئے میں تیرے تے بڑی راضیاں خدا دی بڑی عبادت کر کے آیا ہے جننے بندے زمین تے چل دینے ساریاں نالو زیادہ میں تیرے نال پیار کر دی رہیاں تنو مبارک ہوئے اپنے رب نو راضی کر کے آیا ہے آج ویکھ میں تینو سلا کی دینیاں حضرات جتھوں تک بندے دی نظر جان دیئے قبر کشادہ ہو جان دیئے حضرات بندے نو اس قبر اندر جدو بندے نو رکھیا جاندہ ہے اس بندے دی قبر اندر اے جنت دی کھڑکی کھل جان دیئے حضرات جنت دیاں خشبو ماؤنیاں شروع ہو جان دیاں نے تے جدو کوئی گناہگار جاندہ ہے کوئی کافر جاندہ ہے کوئی بد عمال جاندہ ہے حضرات قبروں نو کہن دیئے اوے آن والے جننے لوگ زمین تے پھر دینے سب نالو زیادہ میں تیرے تو نفرت کر دی رہیاں آج تو آگے آئے دیکھ میں تیرا انجام کی کرنیاں حضرات قبر اس بندے نو دبا دین دیئے آدیاں پسلیاں آپس میں چنج مل دیاں نے جنہیں انگلیاں آپس میں مل دیاں نے حضرات قبر تنگ ہو جان دیئے 70 ازدہا اس بندے تے چھڑ دیتے جان دینے اگر ایک ازدہا زمین تے پھوک مارے قیامت تک سبزہ نہیں اگے گا اور سب پنو قیامت تک ڈنگ مار دے رہنگے حضرات سچی دنیا نال بڑا پیار کرنے یارہ دوستہ نال بڑا پیار کرنے پر جدو بندے نے دنیا تو چلا جانا ہے انہا یارہ دوستہ نے اے بندے نو سلا کی دینا ہے میاں صاحب فرمان دینے کہ مٹھیوں میں خاک بر کے لا اے سنگی وقت موت مٹھیوں میں خاک بر کے لا اے سنگی وقت موت اور میرے پر کی دوستی کا یہ صلہ دینے لگے فرمایا جڑا یار سب تو زیادہ پیار کر دیا نا دنیا تے بندے نال وہ سب تو زیادہ مٹی پا کے آندہ ہے فرمایا اے صلہ دیندہ نا یار دوست دی پھر کیمیہ سعادت دے اندر امام غزالی رحمت اللہ علیہ اے موت اچانک آ جانی ہے آپ فرمانے نے ایک متکبر بادشاہ ایک دن اپنے خادمہ نو کہنے لگا میں آج سواری کرن واسطے باہر جانا ہے میں سیر کرن واسطے جانا ہے میرے واسطے لباس دا انتظام کرو ہزاران جوڑے دے سامنے لیا کے رکھے گئے ایک جوڑا انہیں پسند کر لیا جوڑا پا کے کہنے لگا ان میرے واسطے سواری دا انتظام کرو ہزاران دی تعداد وچ سواریاں گزاریاں گئیاں انہوں سواری نہیں پسند آ رہی ایک سواری انہیں پسند کر لی ان بڑے تکبر نال سواری تے سوار ہو کے نا تے باہر سیر کرن واسطے نکلیا رستے وچ ایک فقیر بیٹھا ہے
جن نے پاٹے کپڑے پائے نے جدو بادشاہ دے کولوں دی گزریا نا فقیر نے سلام کیتا السلام علیکم بادشاہ نے تکبر دے اندر دا جواب ہی نہیں دیتا فقیر نے دی سواری دی لگام پھاڑ لی فقیر کہنے لگا بادشاہ میری گل سن بادشاہ کہنے لگا تو فقیر ہے میں بادشاہ میں تیری گل نہیں سننی فقیر کہنے لگا بادشاہ میری گل سنے گا تے تیری سواری نو چھڑنا ہے حضرات ہن بادشاہ نے گل سنن واسطے کن نیڑے کیتا او فقیر بول کے کہندا اوے بادشاہ میں کوئی فقیر نہیں بلکہ ملک الموت میں فقیر نہیں مینو اسرائیل کہندے نے پتہ چلیا فقیراں دی شکل وچ بھی اسرائیل آ سکدا تے انہاں نوں چڑکنا نہیں چاہیدا کہندا بادشاہ میرا نام ملک الموت ہے حضرات بادشاہ چیخن لگ پیا کہندا اسرائیل اے تھوڑی دیر دی مہلت دے دے میں اپنے گھر جا کے اپنے بیوی بچیاں نو مل لواں اسرائیل کہندا ایک سیکنڈ دی بھی مہلت نہیں ملنی حضرات سواری دے اوتے بادشاہ دی روح قبض کیتی ہے بادشاہ زمین تے آ گیا رستے وچ جاندیاں ایک اور بندے دی روح قبض کرنی ہے اسرائیل کہندا اے خدا دے بندیا میں تیری روح قبض کرن آیا بندہ خوش ہو گیا کہندا اسرائیل اوے جلدی کر لے میری روح قبض کر لے میں اپنے خدا نو ملنا چاہنا میں بڑا بےتاب ہاں اسرائیل کہندا تیری روح انج قبض نہیں کرنی اللہ فرماندا ہے جویں میرا بندہ آکھے گا اے دی روح انج قبض کرنی ہے او بندہ کہندا او اسرائیل پھر تھوڑی دیر رک جا مینوں اپنا طریقہ اختیار کر لین دے میں وضو کر کے نماز ادا کراں گا جدوں میں سجدے وچ جاواں گا تو میری روح قبض کر لیں جدوں میں سجدے وچ جاواں گا تو میری روح قبض کر لیں حضرات اس بندے نے وضو کیتا وضو کر کے مصلی بچھا لیا حضرات قیام کیتا ہے رکوع کرن تو بعد سجدے وچ گیا ادھر بندے نے سر سجدے وچ رکھیا ہویا ہے ادھر اسرائیل نے او دی روح قبض کر لئی ہے ہن دوئے موتاں سامنے آ گئی ایک بادشاہ دی موت سامنے آ گئی ایک نمازی دی موت سامنے بادشاہ نو ایک سیکنڈ دی بھی مہلت نہیں دتی گئی لیکن جدے تے خدا راضی ہے انہوں پوچھیا جا رہا ہے کہ جویں تو آکھیں گا تیری روح انج قبض کیتی جانی میاں صاحب فرماندے نے کہ سکے رکھے سکے رکھے اے ہرے نہیں ہوندے تے ہریا بھی سک جانا اے مرے بندے واپس نہیں آندے تے جیوندیاں وے مر جانا مرے بندے واپس نہیں آندے تے جیوندیاں وے